آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا آمینہ آمینہ تینوں من لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا ساری دنیا ازلتوں سی جس دی منتظر ساری دنیا ازلتوں سی جس دی منتظر وہ بن کے رب دا آخری پیغام آ گیا آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اور بڑا پیارا جملہ دائی حلیم سی جھولا جلام دی شیم سون ویر نو لوری سنام دی دائی حلیم سی جھولا جلام دی شیم سون ویر نو لوری سنام دی کہ جنتوں میں سونا میرا ویر مصطفیٰ جنتوں میں سونا میرا ویر مصطفیٰ او بن کے رب دا ساڑھے لئی انعام آ گیا آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اور دو جملے اللہ دے فضل و رحمت دے نال میں رات ہی بہ کے خود بنائے نے اے سنے آجے آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا شعراء واسطے ایک تحفہ اللہ پاک نے میرے کو تیار کروایا ہے اے پڑھیا جے ہر جگہ آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اور جملہ سنیا جے ہر کوئی اپنے پیر دی ہے شان دسدا ہر کوئی اپنے پیر دی ہے شان دسدا ساڈا پیر جس دی شان قرآن دسدا ساڈا پیر جس دی شان قرآن دسدا وہابیاں نو سارے دے وہ مبارکاں وہابیاں نو سارے دے وہ مبارکاں ساڈی ونڈ آمینہ دلال آ گیا آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اور اگلا جملہ رب دی توفیق نال حشر نو ہے آقا حوض کوثر ہومنا حشر نو ہے آقا حوض کوثر ہومنا سجے کھبے صدیق تے عمر کھلومنا سجے کھبے صدیق تے عمر کھلومنا جام کوثر ملے گا صرف اونانو جام کوثر ملے گا صرف اونانو سمجھ جس دے کلمہ توحید آ گیا آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا ساری دنیا عزلتوں سی جس دی منتظر او بن کے رب دا آخری پیغام آ گیا آمینہ لکھاں من تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا